وڈے وڈے عہدیاں تے لوایا ہے، او اپنی طاقت دے نشے دے اندر، دولت دی مستی دے اندر، اے جدوں گناہ کر دینے میری قبر بن لگ پیندی ہے۔ او میرا پتر عبد المنان وزیر آبادی، اے جنوں میں بیکار مال سمجھ کے مدرسے چ پایا سی، اے قرآن پڑھ دیں تے میری قبر ٹھنڈی ہو جاندی ہے۔ اب میں خطاب کے لیے دعوت دوں گا ہمارے علاقہ خاص کی عظیم شخصیت، فاضل نوجوان، واضح شری زبان، جناب حضرت مولانا محمد عمران شریف الہ آبادی بن مولانا محمد شریف الہ آبادی رحمۃ اللہ علیہ، ان سے گزارش ہے کہ وہ مائک پہ تشریف لاتے ہیں اور آپ سے محو گفتگو ہوتے ہیں۔ جناب مولانا محمد عمران شریف صاحب۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اللہم صلی علی محمد وعلی کما تحب و ترضی، رب اشرح لی صدری ویسر لی امری، رب اشرح لی صدری ویسر لی امری، وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما، رب زدنی علما، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، ایاما معدودات، ایاما معدودات، اے دن گنتی دینے، دن گنتے جاؤ گے، دن مکدے جان گے، او لگا جاندہ اے رب دا پرونا جی، اس قسمت نل پھر آنا جی، او کی زندگیاں انسان دیاں واورون کا ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے۔ واز بالکل سادہ کر دو، بالکل سادہ، آئی کوشی کو سب ختم، بالکل سادہ۔ اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تیب۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گاہ گزرے دور دے اندر
سانو اپنے گھر بھی آنے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے، اللہ اے تیرے گھر چ آنا، قرآن سننا سنانا، اللہ اپنی بارگاہ چ قبول فرما لا۔ اور مولا کریم آج جتنے بھی آئے نے اللہ میرے سمیت سبنا دی نجات دا ذریعہ بنا دے۔ انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو بات چلی آ رہی ہے کہ اپنے گھر کوئی انہوں ہی ساتھ ہے جن دے نال کسے نوں پیار ہوئے، تے کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدیا۔ اس بات تو معلوم ہو رہے اے جو تسی آئے ہو اے توانوں اللہ نے سدیا تے آئے گے۔ جڑے نہیں آئے یا کدی بھی نہیں آؤندے او اے نہ سمجھن کہ ساڈی کوئی بہادری ہے، کوئی دلیری ہے، بلکہ سمجھنے کہ جندہ کارے کر والے نے نہیں آن دیتا۔ اللہ کے دعا ہے مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو، ماہ رمضان بڑی تیزی دے نال بڑی جلدی دے نال اپنی رحمتاں برکتاں مغفرتاں اے سمیٹدا ہویا ساڈے کول الوداع ہو رہے ہیں۔ رمضان دے آخری دن نے آج 27 گزر گئے نے، باقی 2 یا 3 رہ گئے نے۔ اللہ کے دعا ہے اللہ اینا روزیاں جو بھی اسی نیک اعمال کیتے نے سونے ربا اینا نو رنگ لا دے، اپنی بارگاہ چ قبول و منظور فرما۔ کئی ایسے نے خوش قسمت جنہ دی قسمت دے کیا کہنے، جنہ نے اس ماہ رمضان دے اندر اللہ نو منا لے۔ کئی ایسے نے خوش بخت جنہ دے گناہ اللہ نے اس ماہ رمضان دے اندر مٹا دیتے نے۔ کئی ایسے اچھیاں شانہ والے نے جنہ نو اللہ پاک نے اپنی محبت بری نظر نل ویکھ کے اللہ نے جنت دے بلند درجیاں دے ٹکٹ جیباں چ پا دیتے۔ دعا کرو اللہ سانو بھی ہونا چ شامل فرما لے۔ دن گزرتے جا رہے ہیں۔ آج میرے برادر مولانا عمر فاروق صاحب اللہ اینا دیس مرکز اقصانو قیامت تک آباد فرمائے۔ مولا کریم حاسدین دیاں حسد بریاں نظرہ کولو محفوظ فرمائے۔ اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اونا دے برخوردار نے اے قرآن کریم مکمل سنایا، اے مبارک بات دے مستحق نے۔ دعا کرو اللہ اس بچے نو دین دا بہترین دائی بنا دے۔ اللہ اے سعادت دی بات ہے نا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے من قرأ القرآن وعمل بما فیہ البس والداہ تاجا یوم القیامت۔ جڑے بندے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیندے نے، ارنا دی اولاد یہ قرآن یاد کر لیندی ہے۔ جڑا قرآن یاد کر لیندا ہے، قرآن یاد کرن تو بعد اندے تے عمل کرتا ہے، اندے مطابق اپنی زندگی بنا لیندا ہے، قرآن دے آنکھیں لگ جاندا ہے۔ اللہ پاک فرماندے نے البس والداہ تاجا یوم القیامت۔ قیامت دا دن ہوئے گا اے حافظ قرآن تے امی تے ابو نو سدیا جائے گا، اینا دے سر دے ہوتے
ایسے نورانی تاج رکھ دیتے جان گے ضوءہ احسن من ضوء الشمس جگاں دے پیر فرماندے نے انہاں تاجاں دی انی روشنی ہوئے گی انہاں دی روشنی دے سامنے اے سورج دی روشنی بھی ماند پڑ جائے گی اے ملن کے تاب جے قرآن یاد کر کے قرآن دے مطابق زندگی بنائی اے نہیں دل چ قرآن منہ چ گندی زبان اے نہیں دل چ قرآن حلال و حرام دی تمیز کوئی نہیں اے نہیں دل چ قرآن چھوٹے بڑے داب ادب کوئی نہیں اے نہیں دل چ قرآن اکھاں دے وچ حیا کوئی نہیں جڑا قرآن سکھ کے ان دے اوتے عمل کردا آمنہ دلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا ان دے ماں باپ انج کر کے تاج پہنے ہون گے جنت دے ریشمی حلے پہنے ہون گے اے جنت نو جا رہا ہون گے لوگ ویکھ کے کہن گے یار لگدا اے کسے نبی دے امی ابو نے کوئی کہے گا نہیں کسے اے ولی دے امی ابو نے جواب ملے گا لوگوں نہیں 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 اے تے عام ایک مسلمان انہیں اپنے بچے نو قرآن پڑھایا آج قرآن دی وجہ کر کے اللہ پاک نے ان دے ماں باپ دے سر دے ہوتے اے نورانی تاج پہنا دیتا ہے اور اپنے بچیاں نو دین پڑھایا کرو قرآن پڑھایا کرو زندگی دا کوئی پتہ نہیں جی ربان دا ایام معدودات اور دن گنتی دینے اے روزے آئے نے دن گنتی دے لے کے آئے نے روزے جا رہا نے گنتی پوری کر کے جا رہا نے اے روزے دس رہے نے او ویراب جی میں روزیاں دی گنتی پوری ہو گئی اے میں تیری زندگی دی بھی گنتی پوری ہوں دی جا رہی ہے دن تیرے میرے بھی پورے ہوں دے جا رہے تے پتہ کوئی نہیں واجہ کدو واجہ نا کیونکہ اللہ پاک فرمان دے نا وَلِكُلِّ أُمَّةٍ أَجَلٌ فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ ہر بندے دا اے دنیا تو جانے دا وقت مقرر کر دیتا گیا ہر بندہ اے رب کولوں ساواں دی گنتی لے کے آیا اے سا پورے ہو جان گے اے تھو جانا پائے گا بابا جی فرماندے نے او نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں والوں چموڑ دیجے پڑھو لا الہ الا اللہ اوہ تو کلے ہوگا جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے اور میری نظرہ نے اے بھی ویکھیا اے جوان پتر دی میت نو بڑھا باپ کندہ دے رہا ہے میری نظرہ نے اے بھی ویکھیا جوان باپ نکے جا بچے دی میت چوکے قبرستان نو جا رہا ہے اللہ کو اکبر اللہ اے تو کلے ہوگا جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے او مکھ پیاریاں بلوں چموڑے نے پڑھو لا الہ الا اللہ او سونیا اے تو جانا ہی جانا نہ گریا ہے نہ کسے نے رہنا اے ویندہ نہیں ہوں پچھلے سال ایس مرکز دے اندر کئیاں نے تراویاں پڑھیاں نے اے نمازاں پڑھیاں نے اے تھے بے کے قرآن پڑھے قرآن سنے جمعہ درس سنے نے اللہ کو اکبر اللہ آج نظرہ پھیریے او مکھڑے نظر کوئی نہیں آن دے آج تلاش کریے او چہرے نظر کوئی نہیں آن دے کیے زندگی پوری ہوگی گنتی پوری ہوگی اے جا کے مٹی دے باسی بن چکے نے جنگلہ دے جا کے مکین بن چکے نے اے پیغام تینوں
मैनू भी आन वाला ही, इस करके मैं क्या करना वा ओ छड्ड दुनिया नू बंदिया जाना ही तेरा कर गोर ठिकाना ही। ओ तेनू कबर आवाज़ देंदी है, 5 वक्त ओ याद करेंदी है। ओ तेरी उजड़ेगी जोक, ओ तेरी उजड़ेगी जोक वसेंदी है, इत्थे बैठ सदा नाम रहना है। ओ छड्ड दुनिया नू बंदिया जाना है तेरा कर गोर ठिकाना है। ओए छड्डने महल, ओए छड्डने महल ठिकाने नी, रोंदे रहणगे बाल अयाने नी। ओ सिखदे रहणगे मापे नमाने नी, तेरे वीरां ने कर लाना ही। ओ छड्ड दुनिया नू बंदिया जाना ही तेरा कर गोर ठिकाना ही। ओ कबरी एक कल्ला जाएगा, अपने कीते दा फल पाएगा। कल्ला आया कल्ले ही जाना ही, वेले अच्छी आया ते वेले अच्छी जाना। अल्लाह ए रमजान नू अपनी जिंदगी का आखिरी रमजान समझ के इहदी कदर कर लै। आ जेड़े 2-3 दिन रह गए ने, जे सुस्ती हो गई ते डिग पै रब अगे, अल्लाह नू मना लै। रब आदा मेरे दर से आ जाओ, ला तक ना तू मेरी रहमतिल्लाह, मेरी रहमत तो ना उम्मीद ना होई। मैं तेरी जिंदगी दे निके वड्डे कुल्लु हम ज़ाहरी बातनी सारे गुनाह ही माफ कर देगा। मना लै रब ने, घड़ियां बड़ियां कीमती। एक रात आने वाली है जिंदे बारे मेरे नबी ने फरमाया, सारे रमजान दे अंदर जिन्ने बंदे जहन्नम दी जेल तो आज़ाद किए जाते ने, इस रात दे अंदर उन्हां सारियां नालों ए ज़्यादा बंदे अल्लाह पाक जहन्नम दी जेल तो आज़ाद कर देने। ए केड़ी रात है? माह रमजान दी आखिरी रात। जेड़े बंदे ए पहला तौबा करन तो महरूम हो गए ने, सुस्ती दे अंदर पै रहे ने, आ 2 को दिन रह गए ने, इन्हां नूं यकीन ए यकीन दे नाल ए पक्के यकीन दे नाल कीमती जान के इबादत करनी शुरू कर देन। और रब मनन ते आवे ते पल ची मन जांदा, और रब मन जाता। आ मूसा नबी लैके गया ना, या अल्लाह मीह नहीं पैंदा, बारिश नहीं पैंदी। अल्लाह पाक फरमांदे ने मेरे नबी मूसा, ये जेड़े बंदे लैके आया है, इन्हां दे विच एक पापी ऐसा है जिन्हें हर गुनाह किया, जब तक वो नहीं जाएगा बारिश नहीं बरसावांगा। मूसा नबी जलाली तबीयत दे इंज करके चबूतरे ते चढ़ गए। कहते ने भी पापी केड़ा है जिन्हें हर गुनाह किया, जिंदी वजह करके ये बारिश बंद हो गई है। क्योंकि हुण भी बारिशां बंद होईयां पियां ने ना, लोड़ है ना, दुआ करो अल्लाह रहमत दी बारिश बरसा दे। अल्लाह गर्मी बड़ी शदीद होंदी जा रही, अजे गर्मी का सही वेला नहीं आया, ये गर्मी शदीद हो गई। दुआ करो अल्लाह साडे ते रहम फरमाए। ये कहते ने ओ केड़ा पापी है जिन्हें हर गुनाह किया है, ऐ छोट जाए। अल्लाह को अकबर। अल्लाह हुण हर बंदा ही तौबा करन लग पिया, रब कोलों माफियां मंगन लग पिया। जिन्हें गुनाह किए सन इन्हें विचे विच रब नाल कराल मिला दी। कहंदा अल्लाह सोहणिया जे उठ के जाना वा मरना वा, जे नहीं जांदा आ तेरी महलूक मर दिए। अल्लाह पिछले तू माफ कर दे, अगे तो मेरी सच्ची तौबा। अल्लाह को अकबर। अल्लाह ये थोड़ी देर दी गल बात आ
اپنے رب نال دلوں کی تیے اتوں اتوں نہیں ظاہری طور تے نہیں باطنی طور تے رب نال باتاں کیتیاں نے رب اسے ویلے ہی مان جانتا ہے اسمان تو بارش دا اے نزول فرما دیندا موسیٰ نبی کہندے نے یا اللہ بندہ تے اٹھیا کوئی نہیں بارش کیوں آ گئی اللہ پاک فرما دے نے اے میرے نبی موسیٰ جڑا کہ میرا دشمن تھی ہون میرا بیلی بن گیا یا اللہ اپنے یار دے پھر شکلی وہا دے ملاقات ہی کرا دے اللہ پاک فرما دے نے میرے نبی موسیٰ اگے میرا دشمن تھی میں دسیا کوئی نہیں ہون او میرا یار بن گیا ہے تے یار یاران دے رات نہیں فاش کر دے میں کہویں اب دے یار نو تیرے سامنے بدنام کرا اور اب من جاندے منالا رب نو اے نہ ہوئے ادھرو رمضان گزر جائے ادھرو تو ہاتھ ملدا ہی رہ جائے کئی بندے بڑے خوش قسمت نے جنہ اپنے اللہ نو راضی کر لے یقیناً جیباں دے وچ رب نے جنت دے ٹکٹ بھی پا دیتے نے اللہ راضی بھی ہو گیا ہے جنت دے بوئے انہاں واسطے کھول دیتے گانے کئی بدبخت ایسے نے اللہ اکبر اللہ جڑے اس مہینے دے اندر بھی اللہ دی رحمت تو محروم ہی رہ گانے اس مہینے دے اندر بھی گناہاں تو باز کوئی نہیں آئے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے میں اقرار ستا ہوا ایتھے لوکانو روزے رکھنے بڑے اوکھے نے اے روزہ چھڈن دا کتنا بڑا جرم ہے آمنا عبدالعال فرما دینے میں اقرار ستا ہوا دو فرشتے آگا ایک نے مینوں اے سجے پاسے پکڑ لیا دجے نے کھبے پاسوں پکڑ لیا اے لاکے مینوں ایک پہاڑ تے چڑھن لگ پا میں کیا میرے کو نہیں چڑھیا جاندہ انی سکت کوئی نہیں انی طاقت کوئی نہیں اے کہہ دینے تسی چڑھو اسی تواڈی مدد کر دینے آؤ آمنا دلال فرما دینے میں پہاڑ دے اتے چڑھ گیا پہاڑ دی دوجی سائٹ تو چیہو پکار دی آواز آ رہی سی میں کی ویکھے آؤ اے بندے تے بی بی آؤ انج کر کے الٹے لٹکائے گانے اے ندیاں باچھاؤ اے فرشتے لمبے لمبے کتیریاں دینال اے چھوریاں دینال کٹ دے پانے انج کر کے منہ چ چھری پا لیں دینے ایتھوں تک چیر کے رکھ دیں دینے ادھروں چھٹ دینے ادھر پا لیں دینے اینا دے منہ دے وچوں کالے رنگ دا بڑا بدبودار اے خون نکل دا پیا جندیاں بدبواں دور دور تک پھیریاں نے میں کیا اے کون نے جنہ دیاں باچھاں چیریاں جا رہیاں نے اے کہندے نے اے فرشتے کہندے نے سونے نبیا اے تیری امت دے او لوگ نے جڑے بغیر ادھر تو روزہ چھڑ دیں دے کئی باپی آمی روزہ چھڑی اللہ اکبر اللہ وہ یہ دیکھ مقدرہ نو سعادت مل دی سلف صالحین 6 مہینے دعاواں چی نگاہ دیں دے یا اللہ رمضان ساڑی قسمت چ کر دے جے رمضان گزر جاندا 6 مہینے دعاواں کر دے یا اللہ جڑے روزے رکھے نے قبول فرما دے تے میرے نبی نے فرمایا من سام رمضان ایمان واحتسابا غفر له ما تقدم من ذنبه جڑا بندہ اے ماہ رمضان دے روزے ایمان دی حالت دے اندر ایمان کیے اللہ تے ایمان لیا کہ اللہ ایک کے اللہ قادر تے قدیر اللہ دی ذات دے اندر بھی کوئی شریک نہیں صفات دے اندر بھی کوئی شریک نہیں عبادت دے اندر بھی کوئی شریک نہیں رب تے ایمان لے آندا اے اللہ دے نبیاں تے ایمان لے آندا ہے محمد کریم محمد بن عبداللہ محمد بن آمنہ اے اللہ دے آخری نبی نے خاتم النبیین نے ختم نبوت دے سالار بن کے آئے نے پہلے جننے نبی آئے نے او اللہ دے نبی آئے نے ان دے تے ایمان رکھ دا اے 4 آسمانی کتاباں
تورات زبور انجیل قرآن کریم اندے تے ایمان رکھدا ہے فرشتیاں تے ایمان رکھدا ہے ایک قیامت دے دن تے ایمان رکھدا ہے مرن تو بعد نیکیاں دی اجزا ملنی ہے گناہاں دی قیامت دے دن سزا ملنی ہے اس تو بعد تقدیر دے چنگے یا برے ہون تے ایمان رکھدا ہے اے سارا ایمان دا گلدستہ ہے اے ایمان ہو گیا وقت صابن تے اپنے آپنو اے لالچ پالندہ ہے اے روزے جڑے نے اے قیامت دے دن سفارشی بن کے آ جان گے اے روزے جڑے نے اے نجات دا ذریعہ بن کے آ جان گے اے روزیاں دی وجہ کر کے نیکیاں بڑیاں ود جاندیاں نے اے روزیاں دی وجہ کر کے درجے بڑے مل جاندے نے اے روزیاں دی وجہ کر کے رب راضی ہو جاندہ ہے اس کر کے روزے رکھ لندہ ہے اتو آوازاں دیئے غفر لہو ما تقدم من ذنبہی تو روزے میرے واسطے رکھ رہے ہیں جب میں تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے جو بھی پیچھے گزر گیا رباں دا معاف کر دیتا تے جے کسی نو قرآن سنن دا موقع مل جائے تراویاں پڑھن دا موقع مل جائے میرے نبی نے فرمایا من قام رمضان ایمان واحتسابا ایمان دیاں شرطاں ہوئی احتساب دا معیار اور رمضان والا ہی غفر لہو ما تقدم من ذنبہ اتی دن دیاں اترافیاں پڑھتا ہے اتو آواز آندھی ہے او میرے بندے اے میرے بندے حافظ قرآن ابو سفیان دا قرآن سنے جی اللہ جی سنے رب آدھا جب میں تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے کئیاں دے کھاتے صاف ہو گئے اللہ تے کئیاں تے بوجھ بن گئے کئیاں تے قرآن تے رمضان قیامت دے دن چھڑان گئے اللہ بابا جی فرما دے نا اوہ حشر دے دن دل سخت گھبراونا بینا بائی دوستانے کم نہیں آونا روزہ تے قرآن آوے جاوے جند گول دے ماہ رمضان آیا رحمتاں تھی جول دام اے روزہ تے قرآن آکھے بندیاں قبرائیں نام اسی تیرے نال ہام تو غم کھائیں نام مولا تے کول جا کے روزہ پہلے بول دام ماہ رمضان آیا رحمتاں تھی جول دام او اے ویکھ میرے نبی دی حدیث کی ڈی پیاری ہے جے دماغ تے دل دیاں اکھاں دے نال پڑھے گا اے کناں نو کھول کے اے دماغ تے دل دے کناں دے نال سنے گا تیرے دل نو ٹھنڈ پہ جائے گی جگاں دے پیر فرماندے نے اے رمضان تے قرآن قیامت نہ دن ہوئے گا اپنے پڑھنے والے دے سفارشی بن کے آ جان گے پہلے روزہ آئے گا اے بندے دا چلان جہنم والے ہو جائے فرشتے لے کے جا رہا ہوں گے اے رمضان آکے اگے کھڑا ہو جائے بڑی سوڑی عربی نوجوان دی شکل ہوئے گی انج کر کے فرشتیاں کو پھڑ کے نا ایک پاسوں رمضان پھڑے گا دوجے پاسوں قرآن پھڑے گا اے لے کے اللہ دی عدالت سے چلے جائیں کہیں گے اللہ پہلے روزہ کہے گا مناتو بالتام یا اللہ کھان پین تو بھی روکی رکھے آپ حلال بیوی انہیں میری خاطر چھڑی رکھیے حلال چیز آپ نے ہوتے 14-15 گھنٹے حرام کی تی رکھیاں نے اللہ
میں اندہ سفارشی بن کے آیا ہاں اندے حق دے وچ اے میری سفارش قبول کر لا اے روزے دی سفارش مننی جائے گی ادھروں قرآن آ جائے گا اے کہے گا یا اللہ اے تے بیلی میرا بھی ہے اللہ پاک فرمان گے تو کیویں ہے اے کہے گا مناتو ہوں بالنوم یا اللہ لوکی افطاری تو بعد عشاء پڑھ دیاں سو جان دیتی اے گھنٹا گھنٹا میریاں تلاوتاں سنتا سی میرے نال دل لائی رکھیا تو یا اللہ میریاں قدرہ کیتیاں تو اللہ پاک فرمان گے تو کیویں آیا کہے گا اللہ میں اندے حق دے اندر سفارشی بن کے آیا ہاں اللہ پاک فرمان گے اے قرآن جا میں تیریاں سفارشاں من لیاں نے یا مسلمان واسطے بابا جی فرمان دے نے او ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی اے ہس ہس گلاں کردا اے نال رحمان نی نال پیا دسدا اے اپنا پتہ نشان نی کان لا سنیو اے کیڑا ماہی آ اے آکدا اللہ تائیں پاک رحمان جی میں چٹھی تیری میرا نام قرآن جی ہاتھ جبریل جیڑا چٹھی رسال جی طرف محمد جیڑی بیجی الہی آم چٹھی اسمانی احمد سرور نو آئی آو اللہ پاکان کے کیویں ہے ایک آگا میں اج حاضر دربار ہویا ارضاں سناونو کر کے سفارش اپنے ساتھی بخشاونو جنہ بلایا خاطر میری رات نیند دی سوننو عمر تمامی میرے نال لگائی آم چٹھی اسمانی احمد سرور نو آئی آم اے ہو گیا حکم تو میری سچی کلامیں جڑے جڑے تیرے پیارے بندے تمام نے اونا دے کارن جنت عیش آرام نے ویچ بہیسنا جگام کمی نہ کئی آم چٹھی اسمانی احمد سرور نو آئی آم تے حافظ قرآن دے کیا کہنے انج کر کے قرآن اپنے یار حافظ قرآن لے کے آ جائے گا اللہ دے سامنے آ جائے گا کہے گا اللہ میرا یار انہوں ذرا عزت والا ریشمی حلہ پہنا دے اے حافظ قرآن وقار والا عزت والا لباس پہنا دیتا جائے گا اے کہے گا اللہ اے میرا یار ان دے سر تے اے نورانی تاج بھی رکھ دے اے نورانی تاج رکھ دیتا جائے گا جن دی روشنی اسمان دے سورج دے نالوں زیادہ ہوئے گی اس تو بعد اے قرآن کہے گا اللہ اے میرا یار ان دے تے راضی ہو جا اللہ حافظ قرآن تے راضی ہو جان گے تے اللہ پاک فرمان کے حافظ قرآن ادھر آنا جی جی اللہ جی کی حکم ہے اللہ پاک فرمان گے اقرا ورک ورتل کما کنتا ترتل فی الدنیا اچھے میرے سامنے اے قرآن تے سنانا اج مینوں قرآن تے سنانا اگے مرکز اقصا دے وچ سنایا اے رہن والے ارد و گرد دے لوگاں نو سنایا اپنے باپ نو سنایا اج مینوں سنا او تے حافظ قرآن اے الحمدللہ رب العالمین ایتھوں پڑھنا شروع کر دے گا اللہ اکبر اللہ اللہ پاک فرمان گے اے حافظ قرآن اے قرآن پڑھدا جا اور جنت دے درجے چڑھدا جا اے حافظ قرآن قرآن پڑھنا شروع کر دے گا ہر ایت دے بدلے رب جنت دا درجہ دیتی جا تے جلدہ جلدہ جنت النعیم دے اندر پہنچ جائے گا جیڑی اللہ پاک نے سبز موتی دی بنا چھڑی دعا کرو اللہ سانو بھی اپنے بچیاں نو ایک قرآن حفظ قرآن دی توفیق عطا فرمائے اور انہوں یاد کرو عالم
دین دی تعلیم دے، دین دا سوچ، دنیاوی تعلیم دی رب دے ہاں ایک ذرے جنی بھی قدر و قیمت کوئی نہیں۔ ویدہ نہیں ہو بچے سکول جاندے نے بستے پیچھے پا کے جاندے، اے دس دینے دنیا دا علم اینے اچھے رہ جاتا۔ مسجد نو جدو بچے اینج کر کے قرآن سینے نہ لایا ہوتا ہے، اے دس دا اے قرآن اگے فائدہ دے گا، اے قیامت نو پرسرات نور بن جائے گا، اے قیامت نو نیکیاں دا پلڑا بھاری کر دے گا، اے قیامت نو رب دا غصہ ٹھنڈا کر دے گا۔ او قرآن پڑھیا کر، اللہ اپنے بچیاں نو بھی پڑھایا کر۔ نبی پاک فرماندے نے اقرأ القرآن، لوگو قرآن پڑھیا کرو، محبوبہ قرآن پڑھا کے ملے گا کی؟ آپ فرماندے نے یاتی یوم القیامت شفیعا لاصحابہ، قیامت دا دن ہوئے گا اے قرآن تواڈی سفارش کرے گا۔ اللہ پاک فرماندے نے میرے نبی نے فرمایا اے جویں لوہے نو زنگ لگ جاندا ہے، اے لویا زنگال دا ماریا ہو جاندا ہے، زنگ آلود ہو جاندا ہے، اسی طرح لوکی گناہ کر دینے، دل کالے ہو جاندے نے، دلان دے ہوتے میل طرح میل جم دیئے، ہونے دلان دی میل دا علاج کتھوں کروائیے، کیڑے مستری کو لو جا کے اے دلانوں صاف کروائیے۔ اللہ پاک فرماندے نے لوگو میں تواڈے وچ شفاء لما فی الصدور، اے قرآن نو تواڈے دلان دی شفا بنا کے نازل کر دیتا ہے۔ اللہ قرآن دے کیا کہنے، دعا کرو اللہ قرآن نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، اس قرآن نو اسی مومنہ واسطے شفا بنا کے نازل فرمایا۔ اے قرآن کتنی جامع کتاب ہے، کتنی شاندار کتاب ہے۔ اللہ پاک فرماندے نے اِنَّا انزلناہو فی لیلۃ القدر، اس قرآن نو اسی لیلۃ القدر دی رات مقام محفوظ تو لوئے محفوظ تے نازل کیتا، پھر جویں جویں لوڑ پیندی گئی تو آڈے ہوتے سوڑیا نبی آو اسی اتار دے گا۔ اے قرآن کتنی جامع کتاب ہے۔ اللہ اکبر، اللہ اس قرآن دے اندر اللہ پاک نے 30 پارے نازل کیتے نے، 114 اندیاں صورتاں نے، 22 سال 5 مہینے دے اندر اے قرآن اللہ پاک نے مکمل کیتا۔ لیلۃ القدر دی رات لوئے محفوظ دے وچوں مقام محفوظ دے اتاریا گیا۔ 70,000 اللہ نے علم بیان کیتے نے، 40 کاتبان وحی نے، 10,000 صحابہ نے میرے نبی کونوں اے قرآن زبانی یاد کیتا ہے۔ 1,00,000 صحابی نے اے قرآن نبی پاک کو پڑھے ہے۔ اندیاں زبران 53,223 زبران نے، 39,582 اندیاں زیران نے، 8,804 اندیاں پیشاں نے، اندیاں مداں 1,771 نے، شداں 1,274 نے۔ قرآن کریم دے اندر نکتے جڑے نے 10,05,684 اللہ پاک نے نکتے لا چھڑے نے۔ اس قرآن دے وچوں محدثین نے 1 کروڑ مسئلیاں دا استنباط کیتا ہے، 1 کروڑ مسئلیاں دا حل کڑیا ہے۔ اللہ کو اکبر، اللہ ایک قرآن دے اندر لفظ قرآن جیڑا 150 واری آیا ہے۔ ایک قرآن دیا 6,236 نے، ان دے اندر جنت دے تذکرے رب نے 540 واری کیتے نے، جہنم دا تذکرہ 390 واری کیتا ہے، نماز دے تذکرے لفظ صلاۃ 750 واری آیا ہے، لفظ زکاة 700 واری آیا
لفظ سیام 7 واری آیا آدم علیہ السلام دا نام 25 واری آیا ادریس علیہ السلام دا نام 2 واری آیا نوح نبی دا نام 43 واری آیا ہود نبی دا نام 7 واری آیا صالح علیہ السلام دا نام 8 واری آیا لوط نبی دا نام 27 واری آیا ابراہیم نبی دا نام 63 واری آیا اسماعیل نبی دا نام 13 وار آیا حضرت اسحاق علیہ السلام دا نام 16 مرتبہ آیا یعقوب نبی دا نام 16 مرتبہ آیا یوسف علیہ السلام دا نام 27 واری آیا ایوب علیہ السلام دا نام 4 واری آیا الیاس علیہ السلام دا نام 3 واری آیا شعیب علیہ السلام دا نام 11 مرتبہ آیا موسیٰ نبی دا نام سب تو زیادہ 133 واری آیا ہارون نبی دا نام 19 واری آیا یونس علیہ السلام دا نام 4 واری آیا داؤد علیہ السلام دا نام 16 مرتبہ آیا سلیمان نبی دا نام 17 مرتبہ آیا عزیر نبی دا نام 1 واری آیا حضرت یسع علیہ السلام دا نام 2 واری آیا ذوالکفل علیہ السلام دا نام 2 واری آیا حضرت لقمان دا نام 2 واری آیا سکندر ذوالقرنین دا نام 3 واری آیا زکریا علیہ السلام دا نام اس قرآن دے اندر 7 واری آیا یحییٰ علیہ السلام دا نام 7 واری آیا بی بی مریم علیہ السلام دا نام 36 واری آیا عیسیٰ علیہ السلام دا نام 34 واری آیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے قرآن دے اندر 4 واری آیا لفظ شیطان 1052 واری آیا تے لفظ ابلیس اے قرآن دے اندر 31 واری آیا اے قرآن اللہ دی پیاری کتاب ہے ان دے پڑھن والے بھی رب دے پیارے نے ان دے سنن والے بھی رب دے پیارے نے جی میں پڑھن والیاں نو رب نے درجے دینے نے ایویں سنن والیاں نو بھی رب نے درجے دینے نے اللہ پاک فرمان دینے ان اللہ یرفع بہذا الکتاب اس کتاب دی وجہ کر کے اللہ پاک نے بڑے بڑے مٹی جو رول دیاں نو اچیاں شانہ دے چھڑیاں نے بڑے بڑے مٹی جو رولنے والے دمشق شہر ہے نا ایتھے ایک بہت بڑا قبرستان جتھے نبیاں دیاں بھی قبرانے اللہ دے ولیاں دیاں بھی قبرانے صحابہ دیاں بھی قبرانے ایتھے ایک قبران کڈن والا ان دا نام عبد الرحمن انو عبد الرحمن حفار کیا جاندہ عبد الرحمن قبران کڈن والا اللہ کو اکبر اللہ اے عبد الرحمن کہتا ہے میں ایک دن قبرستان چ بیٹھا وا ایک برقع پوش بی بی آئی اے آکے میں نو کہندی ہے بے ویر عبد الرحمن اینے قد دے نوجوان دی ایک قبر بنانی ہے عبد الرحمن کہندہ جڈا اے شاید بی بی نے دسیا جتنا قد دسیا سی میں انہیں قد دے مطابق قبر تیار کر دیتی تھوڑی دیر تو بعد جنازہ آ جاندہ جنازے دینال چند بندے معلوم ہوندہ ہے ایک کسے غریب دے بچے دا جنازہ ہے ایک کسے غریب آدمی دا جنازہ ہے کہندہ جنازہ لیا کے قبر دے ہوتے رکھ دیتا میں نو کہندے نے قبر چوترے اب میت نو قبر دے ویچ رکھ کہندہ میں قبر چوترے آؤ اے میت نو پکڑ کے قبر چ رکھدہ پہ آواں چیڑا قبلہ رخ کرنا پہ آواں کہندہ میرے ویندے آم ایک قبر انج کر کے پیچھے ہٹنی شروع ہوگی ویندے آم ایک قبر تحت نگاہ ہوگی کہندہ میں دیکھ رہا ہوں میرے ویندے ایک قبر جنت دے باغاں چو باغ بن گئی میں دیکھ رہا ہوں 2 فرشتے آئے انج کر کے سونے دی پالکی لے کے آئے اے مرن والے نو اے پالکی چ رکھ کے لے جاندے نے کہندا اے منظر میں ویکھیا تے گش کھا کے ڈگا بے ہوش ہو گیا چھٹے چھٹے مارے مینوں ہوش آیا نا تے مینوں پوچھ دے نے
ओए अब्दुरहमाना तेनू की होया? मैं क्या मैं आ मंदिर वेखिया। कहते एवं तेरा वहम होएगा, एवं तू डर गया। अल्लाह पर मैनू पता सी जो मेरी अखां ने वेखिया सही वेखिया। कहता थोड़े महीने गुजरे, ये बुरका पोश बीबी फिर आ गई। मैनू लभन की बड़ी कोशिश की, ये मैनू लभी कोई ना। ये बीबी फिर आ गई, कहती वे वीर अब्दुररहमान जिवें अगे कबर बनाई सी इंज एक होर कबर बना दे। अल्लाह अकबर अल्लाह। अब्दुररहमान कहता है मैं एक कबर होर बना दी। थोड़ी देर तो बाद ये जनाजा आ जाता है। जनाजे दे नाल चंद बंदे ने। ओ मेरे वीर जे ओहद पहाड़ जिड्डी नेकी लेना चाहना है फिर गरीबां दे जनाजे पढ़िया कर। गरीबां दे जनाजे पढ़न दा सवाब आ चौधरी सरदारां दे जनाजे पढ़न दे इन्ना सवाब नहीं जिन्ना माड़े माड़े गरीबड़ियां दे जनाजे पढ़न दा सवाब है। अल्लाह अकबर अल्लाह। क्योंकि दौलत की कमी की वजह करके बंदा गुनाह थोड़े करता। आ कई दौलतमंद गुनाहों च गर्क होए पे। इन्हों ना रब चंगा लगता है, ना मस्जिद चंगी लगती है, ना कुरान चंगा लगता, ना रमजान चंगा लगता। कई मुसीबत नूं पै रहे ना जी। सिगरेट पीण तो तंग होए पे, बाहर निकलीए शरेआम पीती नहीं जाती। अल्लाह रबां दा झूके दा आ तंबाकू का धूं कढ़ना पिया है। ये जो कबर च निकलेगा तेरे पेट चो जहन्नम दे अंगियारियां दा धूं निकलेगा। ये हराम है, सिगरेट हराम है। 250 आलमे दीन का फतवा है कि जड़ा बंदा सिगरेट पींदा मर जाता है खुदकशी की मौत मरदा। क्योंकि उत्ते लिखे है ये सिगरेट नोशी जी है ना, ये तंबाकू नोशी ये दिल दियां ते कैंसर दियां बीमारियां का बायस। अल्लाह एक सिगरेट बंदा पी लैंदा ना ते 40 दिन नमाज नहीं जी होंदी। 40 दिन। क्योंकि हराम है। हराम का एक कुट जिहड़ा बंदा पी लैंदा, एक लुकमा जिहड़ा खा लैंदा, मेरे नबी ने फरमाया 40 दिन नमाज नहीं। ते डॉक्टर आंदे जी एक सिगरेट है ना इनका असर जिसम च 5 साल रहिंदा। फरिश्तियां नूं बड़ी बो आंदी। ये जो बंदा सिगरेट पींदा इहदे नेड़े तो फरिश्ते आते ही नहीं ना। वो जेड़े फरिश्ते लसन प्याज मूली खाण वाले बंदे दे नेड़े नहीं आते, आ गंदी बो वाले मुंह दे नेड़े आन। अल्लाह अकबर। कसमे कई बंदे सिगरेटां पीण वाले ये नमाज च खड़े हो जाते ना ते सारी नमाज ही तंगी च गुजर जाती। अल्लाह अकबर अल्लाह। और अब हला पा के वो पाक ते हलाल चीज़ें ही पसंद करता है। अल्लाह अकबर अल्लाह। ये गरीबां नाल प्यार पा ला, गरीबां नाल मुहब्बत कर ला, गरीब रब नूं बड़े प्यारे लगदे। मेरे नबी ने दुआ की ना अल्लाहुम्मा अहियनी मिस्कीनल वामितनी मिस्कीनल वहशुरनी फी जुमरतिल मसाकीन। अल्लाह जिंदा रखे ते मिस्कीन बना के गरीब बना के जिंदा रखी। ये मौत आवे ते गरीबी दे अंदर गरीबी दे अंदर मौत आवे ते क़यामत नूं दोबारा जिंदा करे ते गरीबां दी सफ च जिंदा करे। मेरे नबी ने फरमाया गरीब बंदे मेरी उम्मत दे क़यामत दा दिन होएगा ये अमीरां नालों 500 साल पहला जन्नत च चले जाएंगे। ये गरीबां दा जनाजा। बंदे थोड़े जिन्ने ने कहता मैं मैयत नूं कबर च लादी लान लगा वा रखन लगा वा। वेंदिया वेंदिया एक कबर खुलन लग पैंदी है। कबर तहदे निगाह वसी हो जाती है। कबर जन्नत के बागां चो बाग बन जाती है। इंज करके सोने की पालकी च 2 फरिश्ते आते ने। ये मरन वाले नूं उठा के लै जाते ने। कहता मैं इस वारी बेहोश ना होया, मैं बाहर निकलिया, लोकां कबर बना दी, मिट्टी पा दी, दुआ करवा दी,
लोग अपने अपने रस्तियां ते रवाना हो गए। मैं बीबी दे पिछे पिछे टुर पिया। ये बीबी दमिश्क दे शहर दे विचकार एक पुराने जे मकान च दाखिल हो जाती है। कहता मैं जाके दस्तक दी। ये बीबी ने दरवाजा खोलिया। मैं क्या बीबी, मैं अब्दुल रहमान हफार ओ कबरां कड्डण वाला वा। मैं तेरे को कुछ गल्लां पुछणियां ने, ए मैनू दस ए मरन वाले तेरे की लगदे सी। ए बीबी रो पैंदी है। कहंदी भी अब्दुल रहमान जवानी दे अंदर मैं बेवा हो गई सा। ए जवानी दे अंदर मैं लोकां दे काम कर करके इन्हां बच्चियां नू पालदी रही। ए जिहड़ा बच्चा पहले फौत होया ए मेरा पुत्र हाफिज़े कुरान सी। कुरान दिल लाके ने पढ़िया, दिल दी अखां दे नाल पढ़िया, दिल ते नोट कीता, दिल दे नाल पढ़दा सी, कुरान दियां जड़ियां लांदा सी। ए उंदी मौत होई है जो तू वेखिया। ए अल्लाह ने हाफिज़े कुरान नाल सोना सलूक कीता। दूजा मेरा पुत्र तरखान सी। इनदी तरहाना दी दुकान सी। मेरे सिर ते साईं ते है नहीं सी। मैं बेवा सा। ये मेरा पुत्र हाफिज़ यतीम सी। ये वड्डे भरा ने कहा ओ वीर तेनू शौक है दीन पढ़न दा, तेनू शौक है कुरान पढ़न दा, मैं शादी नहीं करावांगा। ये जड़ी कमाई कीती ए तेरे उत्ते लुटावांगा, तेरे खर्चे मैं चुकांगा, तू हिफज कर ला, कुरान पढ़ ला। ये बीबी नाले रोई जाती है, नाले गल्लां सुनाई जाती है। अब्दुल रहमान कहता बीबी मैनू अल्लाह ने कबर दे विच दिखाया है जेड़ा सलूक रब ने तेरे हाफिज पुत्र नाल कीता है ओहो ही हाफिज नू खिलाण वाले नाल कीता है। क्यों भी तुसी भी कुरान दा सवाब लैना है ना, जी करदा पर मुल मिलेगा, लैना है ना। उन ढिले पै जे आप साहब ने यार बड़ा सोहना कुरान सुनाया तो आप तकरीर तो जारी रखनी है। आप 500 रुपया मेरे वालों है लियाओ, जिन्हों जिन्हों रब ने लाल दे रुपये दिते ने ना कड्डो। ये आप साहब नाल प्यार करना है, हौसला अफजाई करनी है, लियाओ अल्लाह पाक तुहानू बरकत दे। बाकी तकरीर फिर होएगी, अगां फिर टुरना लियाओ ना, जिन्हों जिन्हों रब ने दिते ने कड्डो, लियाओ अल्लाह पाक तुहानू बरकतां देवे, रहमतां देवे। ये कुरान की खिदमत करनी, कुरान वाले की सेवा करनी। इंशाअल्लाह इत्थे हाफिज़े कुरान राजी हो जाएगा, उत्ते मेरा रब राजी हो जाएगा। इहदी हौसला अफजाई हो जाएगी, ये बड़ियां दी हौसला अफजाई हो जाएगी, बड़ियां नू चाच चढ़ पाएगा। ये हाफिज़े कुरान की खिदमत हुई है, असी भी ये कुरान पढ़ने साड़ियां भी अल्लाह इहदी खिदमतां कराएगा। अल्लाह सानू भी इंज शाना देगा। लियाओ सारे उठो, कोई भी ना रवे जिंदे कोल जो हैगा ना ओ इन्नी हाफिज़ साहब की खिदमत करे। इंशाअल्लाह इंशाअल्लाह क़यामत नूं अल्लाह हाफिज़ साहब दे नाल जो सलूक करनगे ना तुहाडे नाल भी ओहो ही कर देणगे इंशाअल्लाह। जे हाफिज़ां वाला ये रब को सलूक करवाना जे ना तो फिर करो खिदमत। लियाओ अल्लाह पाक तुहानू बरकत देवे। सारे उठो तो सारे नेड़े नेड़े आ जाओ। अल्लाह पाक तुहाडे ते रहमतां फरमाए, मौला करीम बरकतां फरमाए। अल्लाह देखो ना जेड़े आ दे रहे हैं ना ये अल्लाह दे कुरान नाल प्यार करदे पै जे। किहदे नाल प्यार करदे पै ने? रब दे कुरान नाल। ते जेड़ा अल्लाह दे कुरान नाल प्यार करदा ये एवें ही है जिवें रब नाल प्यार करदा पिया। और कंजरां ते तो बड़े बड़े रुपये लुटा देंदे जे, पता उदों लगना है जदों हाफिज़े कुरान की खिदमत की। अल्लाह अल्लाह तुहानू बरकत फरमाए, रहमत फरमाए। अल्लाह तुहानू दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमाए। हुण अब्दुल रहमान हफार इंज करके बेलचा सट देंदा, कहंदा अब्दुल रहमाना बड़ियां कबरां कढणियां यार, हुण कबरां नहीं कढणियां,
عمر 50 سال ہو گئے ہن دین پڑھنا عبد الرحمان دمشق دے الازہر یونیورسٹی دے اندر چلا گیا جا کے اے پروفیسر نو کہن لگا شیوخ نو کہن لگا او شیوخ قرآن میں تواڈے کول دین دا علم پڑھنا چاہنا وا اے کہندے نے عبد الرحمان تیری عمر گزر گئی ہے ہن کیڑی عمر پڑھن دی 50 سال تیری عمر ہو گئی ہے اے کہندا اوئے استاد دو سنو مینوں اللہ پاک نے وہایا جڑیاں اللہ پاک نے حافظ قرآن نو شانہ دینیاں نے مقام دینے نے میرا بھی جی کرتا ہے میں بھی او شانہ لے لواں او مقام لے لواں اللہ اکبر اللہ اے کہندے نے جا بازار چلا جاؤ فلانی فلانی صرف ناب دی کتاب لایا آ قرآن دا اے نسخہ لایا عبد الرحمان کہندا ہے میں بازار چلا گیا بازار دی وچوں اے صرف ناب دیاں کتاباں لایا ایویں چند مہینیاں دے اندر میں چھوٹیاں چھوٹیاں کتاباں زبانی یاد کر لیاں میرا شوق ویکھ کے استاداں نے میرے اتے دھیان دینا شروع کر دیتا کہندا ہے میں 7 سال پڑھیا تے 7 سالاں تو بعد اس یونیورسٹی نو ٹاپ کر دیتا 7 سال پڑھ کے عالم دین دی سند مل گئی اللہ تے کہندے نے 7 سالاں دے وچ اللہ پاک نے مینوں دمشق دا سب تو بڑا عالم بنا دیتا سب تو بڑے علماء کرام دے وچ رب نے شامل کر دیتا ایویں تے نہیں میرے نبی نے کیا اللہ دے پاک پیغمبر نے خوش خبریاں دیتیاں ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اللہ پاک ایک قرآن نال پیار کرنے والے نو مٹی چو چک کے عرش اے فرش تو چک کے اے تحت پہنچا دیندا مٹی تو چک کے رب نگینا بنا دیندا تے جڑے قرآن نو کانڈ کر دینے اللہ پاک انہاں نو تختنا تو لا کے تحت دار تے لٹکا دیندا حافظ قرآن دی قدر کریا کرو عالم دین دی قدر کریا کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لیس من امتی من لم یجل کبیرنا جیڑا ساڑھے وچوں ساڑھے بڑیاں دی قدر نہیں کردہ او میرا امتی نہیں تے میں اندہ نبی بھی کوئی نہیں بڑیاں دی قدر کرنی واہ نبی پاک فرمان دینے وَيَرْحَمْ صَغِيرَنَا تے نکیاں تے شفقت نہیں کردہ اے میرا امتی نہیں میں دا نبی بھی نہیں وَيَعْرِفْ لِعَالِمِنَا تے نبی پاک فرمان دینے اے ساڑھے عالم دی قدر نہیں کردہ اے میرا امتی نہیں تے میں دا نبی بھی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرمان دینے من شاغلہ القرآن من شاغلہ القرآن جڑا بندہ جنہوں قرآن دی تعلیم نے اے قرآن دے اندر مگن رکھ چھڑے مصروف رکھ چھڑے اللہ کو اکبر اللہ اے قرآن پڑھتا رہندا ہے ایک بندہ اے دعا کرتا پیا اے دعا کرنے والا دعا کرتا ہے اللہ اولاد کوئی نہیں اولاد جیسی نعمت عطا کر دے بیٹا کوئی نہیں بیٹے جیسی نعمت عطا کر دے رزق کوئی نہیں رزق عطا کر دے اللہ عزت کوئی نہیں عزت دے چھڑ اللہ دے پاک پیغمبر فرمان دینے جڑا حافظ قرآن ہے ایک قرآن پڑھی جاندہ ہے ایک پاسے دعا کرنے والا دعا کیتی جاندہ ہے جگاں دے پیر فرمان دینے حافظ قرآن اللہ پاک دعا کرنے والے نالوں زیادہ بغیر منگن تو عطا فرما دیں گے
دعا کرو اللہ ساڈے بچیاں نو حافظ قرآن بنا دے. اے بچیاں نو دین پڑھاؤ، اے تواڈے واسطے صدقہ جاریہ بن جان. عیسیٰ نبی جا رہا ویکھیا نا ایک بندے دی قبر بن رہی ہے، قبر چ اگ لگی ہے. دعا کرو اللہ سانو قبر دے عذاب کو محفوظ فرمائے. جڑے ساڈے فوت ہو گئے نے اللہ انہاں نو قبر دے عذاب کو محفوظ فرمائے. قبر بھالدی بھی واپس آئے نہ ہٹ کے ویکھیا قبر جنت دے باغاں چوں باغ بنی پئی. کہندے یا اللہ اجے ہن لنگیا وا این دی قبر بھالدی پئی سی، ہن واپس آیا اے قبر جنت دے باغاں چوں باغ بن گئی. اللہ پاک فرماندے نے میرے نبی صاحب یہ جدو فوت ہویا سی ان دے گھر بچہ پیدا ہونے والا سی، او بچہ پیدا ہویا ہے. آج جو مسجد دے اندر گیا نکے نکے قدم چکے آج جو نے توتلی جی زبان دے نال اڑ اڑ کے روک روک کے پڑھے بسم اللہ. ان دی بسم اللہ آئی ہے انہیں باپ دی قبر ٹھنڈی کر دیتی ہے. پڑھاؤ آپ دے بچیاں نو دین نو ترجیح دیو، دین تے سختی کرو، انشاءاللہ رب رنگ لا دے. ایچھے دنیا دے بھی عزت دے گا، مرن تو بعد قبر چ بھی عزت دے گا، تے قیامت دے دن بڑیاں اونچیاں شانہ دے. آئی عزت نہیں حافظ قرآن اگے کھڑا ہے، پیچھے بڑے بڑے چودھری ہاتھ بان کے کھڑے. آیا عزت نہیں کہ حافظ قرآن عالم دین اے کرسی تے بیٹھا ہے، چودھری تھلے بیٹھے. اللہ اکبر. اللہ اب وزیر آباد دی سرزمین ہے. اللہ ایتھے کو چودھری انہوں اللہ پاک نے 3 بیٹے دیتے نے، 3 بڑے سونے ٹھیک ٹھاک. چوتھا بیٹا پیدا ہویا اے بچے دیاں اکھاں کوئی نہیں، بڑا اوکھا ہو کے چودھری نے 10 کو سال پالیا. ہن اپنے نوکرانوں کہندا ہے اینو لے جاؤ کسے مدرسے چ چھڈاؤ. ایتھے لوکی آندے نے، لوکی ویکھدے نے کہ میرا پتر نبی نہ ہے، میری عزت نو ٹھیس پہنچ دیے. اے نوکر لاگا مدرسے دے اندر، اے بچہ بھی تانے سن سن کے کروں اک چکیا سی. اے مدرسے دے اندر لاگا. اے مدرسے والیاں نو کہندے نے او مدرسے والیو اب بچہ داخل کروانا. مدرسے والے کہندے نے جی ساڈی تعداد پوری ہو گئی ہے، اسی کھانے دا بندوبست نہیں کر سکتے، اے کھانا فوڈ نہیں کر سکتے، جنیاں نو کھانا دے سکنے تام او تعداد پوری ہو گئی ہے. اے بچہ نبی نام اگے بڑھ کے کہندا استاد جی تسی اپنے طالب علماں نو اکٹھا کرو، میں ایک گل کرنی ہے، میری روٹی والوں تسی بے فکر ہو جاؤ. اے بچے کٹھے ہو گا. اے بچہ اے نہ بچیاں نو کہندا تسی بھی ماپیاں دے پتر جے، ماواں دے بچے جے، میں بھی ماں دا پتر ہاں، میری اکھاں کوئی نہیں. اے اللہ دی مرضی ہے، میں دین پڑھن واسطے آیا ہاں. اج مینوں اے روٹی دی وجہ کر کے موڑیاں جا رہے ہیں. میں تواڈے اگے گزارش کرنا وا جدو تسی روٹی کھا لو، روٹی کھان تو بعد ایک ایک لقمہ چھڈ دیا جے، میں تواڈے بچے لقمے کھا لواں گا تے دین درود پڑھاں گا، دین لازمی پڑھاں گا. داخلہ مل گیا اور طالب علم ایک ایک برکی چھڑ دیں. اللہ اے حافظ صاحب اے لقمے کٹھے کر کے پانی چ بگو کے کھا لیندے. باپ نے پیچھے پھیرا ہی نہ مارے. دوجے جیڑے پیو دے پتر سن انہوں نے چنگے سکولاں چ پایا پڑھ گیا. اے کوئی افسر لگ گیا، کوئی ڈی سی اے سی لگ گیا، تے اے جڑا نبینا بچہ سی نا اے سکے لقمے کھا کھا کے حافظ قرآن بن گیا، عالم دین بن گیا. چودھری فوت ہو جاندا، کسے بندے نو خواب چ ملدا ہے، او پوچھدا چودھری سنا
کیسی آخرت دی زندگی گزر رہی ہے، کیسا سلوک ہو رہا ہے مرن تو بعد۔ یہ چودھری رو پیندا ہے، کہندا کی پوچھنا ہے، او 3 پتر نے جنہاں نوں میں دنیا پڑھائی ہے، وڈے وڈے عہدیاں تے لوایا ہے، او اپنی طاقت دے نشے دے اندر، دولت دی مستی دے اندر، اے جدوں گناہ کر دینے میری قبر بن لگ پیندی ہے۔ او میرا پتر عبد المنان وزیر آبادی، اے جنوں میں بیکار مال سمجھ کے مدرسے چ پایا سی، اے قرآن پڑھدا ہے تے میری قبر ٹھنڈی ہو جاندی ہے۔ قرآن نال پیار پالو، انشاءاللہ انشاءاللہ اے دنیا بھی بن جائے گی تے اگلا جہان بھی بن جائے گا۔ گھراں چ قرآن پڑھیا کرو۔ اے کئی لوگ کی آندے نے جی گھر چ بے برکتی ہے، فتنے فساد نے، بیماریاں تنگیاں پریشانیاں نے، اے نہیں نکل دیاں۔ وجہ کی یہ قرآن لے آ کے رکھیا ہے، غلاف چ لپیٹ کے اتنے سجا چھڑے ہے، کدی پڑھے ہی نہیں۔ اگے بیبیاں اے صبح اٹھ دیاں، اے لسی رڑک دیاں، سپارہ سپارہ پڑھ جان دیاں، آٹھا گون دیاں، 2 4 رکوع پڑھ جان دیاں۔ اللہ ہون دیاں ماما موبائل پھڑیا ہے، روٹی پکان دیاں تے ڈرامہ ویکھ رہی ہیں، اے سالن پکا رہی ہیں تے ڈرامہ ویکھ رہی ہیں۔ اللہ اے کی وجہ ہے؟ قرآن نو چھڑ دیتا ہے تے بے حیائی نو اگے لے آتا۔ نبی پاک فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابرا، اپنے گھراں نو کھنڈرات نہ بناؤ، قبراں نہ بناؤ۔ محبوبہ کی کریے، جگاں دے پیر فرماندے نے قرآن پڑھو گے، قرآن دیاں تلاوتاں کرو گے، اللہ پاک تواڈے گھراں نو جنت نظیر بنا دے گا، بابرکت گھر بنا دے گا۔ جدو قرآن دی تلاوت ہوئے گی شیاطین نہیں آن گے، جنات نہیں آن گے، نظر بد نہیں لگے گی۔ اور قرآن پڑھیا کرو، جڑے قرآن پڑھنے والے نے پڑھان والے نے، خیرکم من تعلم القرآن وعلمہ، بخاری دے اندر لکھیا نبی پاک فرماندے نے تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن پڑھدا ہے اگے پڑھاندا ہے۔ ان افضلکم من تعلم القرآن وعلمہ، تواڈے وچوں سارے نالوں اچھی شان والا ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے اگے لوکاں نوں پڑھاوندا ہے۔ قرآن نال یاری لا لو، اللہ دی قسمیں دنیا بھی بن جائے گی، اگلا جہان بھی بن جائے گا۔ اللہ کی دعا ہے اللہ اس مرکز نو قیامت تک آباد فرمائے۔ مولانا عمر فاروق صاحب اللہ صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ برخوردار ابو سفیان بڑا سونا قرآن پڑھتا ہے، تسی اللہ دے ولی جمع ہوئے ہو، دعا کرو اللہ نو دنیا تے عورتاں دے فتنے کو محفوظ فرمائے، اللہ اینو دنیا دے ریاکاری دے فتنے کو محفوظ فرمائے، اللہ اینا دل قرآن والے لگا دے وے، اینو صحیح معنی قرآن دا کاری بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے، جڑے فوت ہوئے نے مولا کریم قبراں نور نال منور فرمائے۔ مولانا عمر فاروق صاحب اینا دے والد محترم لی دعا کرو اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے، اللہ انہاں دی والدہ نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ بھائی احسان لائی یزدانی سی ڈی سینٹر والے انہاں دے چاچو جان فوت ہوئے نے، دعا کرو اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے۔ انہاں دے والد صاحب بیمار نے، دعا کرو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔
اللہ بھائی احسان لائی دی عمر چ برکت فرمائے. اور بھی جتنے آئے نے میرے نال ایک حافظ صاحب آئے نے, حافظ حبیب صاحب قرآن دے قاری نے. اللہ پچھلے دنوں بیماری نے حملہ کیتا ہے, ایک اکھ دی بینائی ختم ہو گئی ہے. دعا کرو تسی اللہ دے ولی جمع ہوئے ہو, اللہ حافظ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے, اللہ انہاں دی اکھ نو تندرستی عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ بیمارانو شفاواں عطا فرما, اللہ سونیاں دکھیاں دے دکھ دور فرما, اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما, اللہ مقروضاں دے قرضے دور فرما, اللہ اس مرکز نو قیامت تک آباد فرماؤ. اللہ سونیاں اے جننے بھی آئے نے سبنا دانا قبول فرماؤ, اے جو نیک حضرتاں لے کے آئے نے ساریاں ہی پوریاں فرماؤ, نیک حاجتاں نیک ضرورتاں پوریاں فرماؤ. اللہ انہاں دے وچوں جڑے بیمار نے شفاواں عطا فرماؤ, جڑے پریشان نے پریشانیاں دور فرماؤ, جڑے مقروض نے قرضے دور فرماؤ. اللہ جڑے بے اولاد نے نیک تے سالے اولاداں عطا فرماؤ. اللہ سونیا جڑے پتران دے منہ ترسنے نے نیک بیٹے عطا فرماؤ. او میرے اللہ جڑیاں میریاں بہناں تے میرے ویر رشتیاں دی وجہ کر کے پریشان نے, اللہ نیک رشتے عطا فرماؤ. اللہ انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتہ دار پیارے بیمار نے, میرے اللہ جی شفاواں عطا فرماؤ. اللہ سونیاں انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتہ دار پیارے فوت ہو گئے نے, اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرماؤ. اللہ سونیاں میرے والد محترم دی قبر نور نال منور فرماؤ. اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا دے, علیین دا ساتھ عطا فرماؤ. اللہ ملک پاکستان دی حفاظت فرماؤ, اندرونی بیرونی خطرات کو محفوظ فرماؤ. اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرماؤ. اللہ سونیا اج چوراں دے ٹولے کو محفوظ فرماؤ. اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرماؤ. اللہ کسی بے غیرت کو بھی اس ملک نو محفوظ فرماؤ. اللہ 74 سال ہو گئے نے آ قوم پسی پئی ہے, اللہ تیری بارگاہ دے اندر ہاتھ چوک کے دعا کرنے آؤ. اللہ اس ملک نو خیر خواہ عطا فرماؤ. اللہ دین دار عطا فرماؤ, دین دا دائی عطا فرماؤ, دین دا سپاہی حکمران عطا فرماؤ. اللہ سونیا ساڈے بچیاں نو ساڈی اکھاں دی ٹھنڈک بنا دے. اللہ ساڈے ساریاں دے بچیاں نو دین دے دائی بناؤ, دین دے سپاہی بناؤ. اللہ اپنے دین لی منتخب فرما لا. اللہ ساڈا ظاہر تے باطن پکیزہ بنا دے. اللہ ساڈے دلاں نو نور نال منور فرما دے. اللہ تقوی نال بھرپور فرما دے. اللہ صحیح معنیاں دے اندر اپنا مطیع فرما بردار بنا دے. اللہ صحیح معنیاں دے اندر نیک بنا دے. اللہ اسی تیرے در تے آئے ہاں, تیرے در دے سوالی بن کے آئے ہاں. تو شہنشاہ ہے, تو مالک مختار ہے. اللہ کسے دا کوئی در, کسے دا کوئی در, ساڈا اکوئی دارے او تیرا گارے. اللہ تو کلے صحیح داتا ہے, تیر تو سوا کوئی دوجا داتا کوئی نہیں. تو کلے گنج بخشے, تے تو سوا کوئی گنج بخش نہیں دا. تو کلے بگڑیاں بنان والا ہے, تیر تو سوا کوئی بگڑی بنان والا کوئی نہیں. تو کلے ڈبیاں تارن والا ہے. اللہ تیر تو سوا
کوئی ڈبیاں تارن والا نہیں داؤ اللہ تو کلائی غوث آدم ہے اللہ تیرے تو سوا کوئی غوث آدم نہیں او مالکا تیرے کو کیڑی کیڑی چیز دا سوال کریے سانو ساریاں چیزاں دی لوڑ اللہ سانو منگن دا والیاں دا بن منگے عطا فرماؤ اللہ بن منگے عطا فرماؤ اللہ ساڑے عملہ والے نہ ویکھی اپنی رحمت والے ویک کے بیڑے پار فرماؤ اللہ اے رمضان دیاں عبادتاں قبول فرما لا اللہ دیاں ریاضتاں قبول فرما لا اللہ قیام نمازاں قبول فرما لا اللہ تلاوتاں قبول فرما لا اللہ صدقے خیرات قبول فرما لا او میرے سونے ربا ان قریب ساڑھے تک بھی تیرا پیغام آن والا ہے اللہ تیرا بھیجیا یا فرشتہ آن والا ہے او میرے ربا اللہ ساڑھے عملہ والے نہ ویکھی اپنی رحمت والے ویک کے بیڑے پار فرما دیں اللہ ساڑھیاں نیکیاں بڑیاں تھوڑیاں نے اللہ سی دعا کرنے آؤ ساڑھا خاتمہ بالایمان فرمائیں اور ربا جدو موت آئے ایمان دی حالت دے اندر موت آئے اللہ مرن تو بعد نیک لوگاں دا ساتھ عطا فرمائیں اللہ قیامت دل سانو ہس کے ملی او میرے ربا غصے نل نہ ویکھی پیار نل ویکھی اللہ ساڑھے تے راضی ہو جانا او میرے رب جی اسی تے راضیاں تمہیں راضی ہو جانا اللہ اسی تینو یار بنانے تو یار بن جانا اللہ پیار پانے تو پیار پالانا اللہ سی معافی مانگنے تو معاف فرما دینا اللہ ساڑھے گناہاں تے رحمت دے چھٹے پا دے گناہاں نو مٹا دے اللہ اے جڑیاں راتاں جاگیاں نے او بھی قبول کر لا جڑیاں تراویاں پڑیاں نے او بھی قبول کر لا جڑے در سنے سنائے نے او بھی قبول کر لا او مالکا تیرا دل کرے ایک نیکی قبول کر کے بھی معاف کر سکنا ہے اللہ جے تو معاف کر دے میں تینوں کسے پوچھنا نہیں اللہ جے تو عذاب دے میں تینوں فائدہ کوئی نہیں اللہ عذاب نہیں معافی دا سوال ہے سانو ساریاں نو معاف فرما دے اللہ سانو ساریاں نو معاف فرما دے اللہ ساڑھے تے راضی ہو جا اللہ ساڑھے تے خوش ہو جا اللہ سانو اپنے پیارے بندیاں چ شامل فرما لا اللہ اپنے بیلیاں چ شامل فرما لا اللہ اے روزے ساڑھے واسطے باسے نجات بنا دے اللہ باسے نجات بنا دے اللہ رمضان دے اندر منگیاں ہویاں دعاواں او میرے ربا قبول کر لا اللہ قبول فرما لا اللہ ایتھے بڑے بڑے دکھی بیٹھے اللہ انہاں دے دکھ تو نہیں دور کرنے تے کنے کرنے نے اللہ خالی نہ موڑی اللہ دکھیاں نو خوش کر دے اللہ دکھیاں دے دکھڑے دور فرما دے اللہ بڑے بیمار بیٹھے مدتاں گزر گیاں نے بیماری نہ لڑ دے ہویا اللہ زندگی تو بیدار ہو چکے نے او میرے ربا تینوں تیری عزت دا واسطہ شفاواں عطا فرما اللہ شفاواں عطا فرما اللہ ظاہری باطنی اللہ روحانی جسمانی شفاواں عطا فرما اللہ جنہیں بھی نوجوان نے ساریاں نو حیات عطا فرما دے اللہ ساڑھے نوجواناں نو باحیا بنا دے اللہ حیاواں والیاں نظراں عطا فرما اللہ انہاں دیاں شرمگاواں نو پاک فرما دے اللہ انہاں دے دلاں نو پاک فرما دے اللہ انہاں دیاں نظراں نو پاک فرما دے اللہ سونیا اللہ اسی سارے مل کے تیری بارگاہ چ توبہ کرنے تو توبہ قبول فرما لے یا اللہ اج دا دن ساڈے واسطے نجات دا ذریعہ بنا دے
اور ربا ساڈے عملاں نوں ریاکاری کولوں محفوظ فرما لا اللہ ساڈے کماں نوں نظر بد کولوں محفوظ فرما لا اللہ رزق حلال عطا فرما رزق حلال چ برکتاں عطا فرما اور ربا دعاواں قبول فرما لا او میرے اللہ دعاواں قبول فرما لا ربنا تقبل دعا انك انت السميع الدعاء وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحابه اجمعين.